تو انشاءاللہ پھر بھی موقع بنیا تو اسی حضور تے دین میں نہیں آنا، لیکن ایک گل میری تسی یاد رکھنی، اے ستیا دین نہیں آنا۔ میری تقریر سنن تو بعد جا کے تو جی کنج مولویاں لے آنا ہے، وہ مولویاں نوں کی پتہ ہے حکومت کرن دا، تسی مولویاں نوں آن دے دیو۔ میں تانوں سچی گل کر رہا، اے تے 50 قسم دے تہاڈے کول ٹیکس لیندے نا فیکٹریاں کولوں، اسلام میں ٹیکس نہیں لوے گا، صرف کہے گا 2.5% زکات دیو۔ ہاں صرف 2.5% اسلام لے کے تسی ویکھنا تے صحیح زکات لین والا کوئی نہیں ہونا، تسی عشر لوے گا، اسلام صدقے لوے گا، خیرات لوے گا، فطرانے لوے گا۔ اے جی سیل ٹیکس تے فلانے ٹیکس قوم نو تباہ کر کے رکھ دیتا۔ مولوی 50 لاکھ ایک دن دا خرچہ ہے وزیر اعظم ہاؤس دا، تے صدر ہاؤس دا کتنا ہونا ہے، تے جناب وزیر اعلیٰ ہاؤس دا تے گورنر ہاؤس دا کتنا ہونا ہے۔ انہاں بندیاں دے خرچے ایک دن بند کر دیو تے ادھا قرض اس دن لے جائے گا پاکستان۔ میں تو سچی گل، یہ تے اسلام گاڑا مینوں کٹدے اصل تے اسلام دے خلاف بولتے ہیں، بھائی اسلام دی گلاں کردا۔ اقبال کہندا ہے جانتا ہوں میں ابلیس دی شورا مجلس شورا بلائی ابلیس نے، اودے وچ ٹرمپ بھی آیا، مودی بھی آیا، اسرائیلی بھی آیا، ہاں یما جناب دوسرا برطانیہ والا بھی آیا، کینیڈا والا بھی آیا، تو کہنے لگا جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن ہے۔ اقبال نے نہ یہ لگیا ابلیس کا خطاب مجلس شورا، کہنا جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن ہے۔ یہ رات تلاوت سن کے جھومن کے صحیح، لیکن سویرے کہنے کے قرآن کا نظام کے جان قرآن کی گل کبھی نہیں کرو، کہتے ہیں مل خادم لگا رہا قرآن کہتا جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن نہیں ہے، وہی سرمایہ داری بندہ مومن کر۔ 70 سال ہو گئے قرآن نال مذاق کر دیا، 70 سال ہو گئے قرآن نال مذاق کر دیا۔ وہ وزیر اعلیٰ جڑا اس نے گل بھی نہ سنی، ہو زینب کے پیو دی، وہ سپیکر اپنے ہاتھ نال بند کیتا ہے۔ ایڈا بھی کوئی ہونا بڑا فرعون کہ مظلومہ تے مقتولہ بچی تے مظلوم پیو انہوں گل کرن دی بھی اجازت نہ ہوئے۔ میں جس اسلام دی گلاں کرنا نا، وہ تے حضرت عمر نو ممبر تے پوچھ لینا، دسو جی اے کرتا کتھوں بنیا؟ یہ تے مطلب صحابہ تے پوری امت صحابہ دی درد راہ نہیں پہنچ سکتی۔ جب حضرت عمر دی شانہ جائے بندے کو پوچھا جا سکتا ہے کتھوں بنیا جی کرتا، حضرت عمر یہ فرمان نپ لو، انہوں پتہ نہیں میں عمر ہاں۔ ایک مظلومہ بچی تھی تے مقتولہ بچی تے بندے پیو دی گل بھی نہ سنے، اپنے ہاتھ نال سپیکر بند کر دے جڑا اودے نال جڑا ظالم ہے تے تواڈے میرے نال کتنا ظالم ہونا تواڈے بارے میرے تے کی نظریات ہونے کہ اس قوم کو کس طرح برباد کر سکتے۔ جنہاں نوں نہیں نہ سمجھ آندی انہاں نوں ساڈی گل نہیں، انہاں نوں قرآن و حدیث بھی نہیں سمجھ آتا، انہاں نوں مسئلہ ختم نبوت بھی نہیں سمجھ آیا۔ ہاں جی اس تو بعد بھی جس بندے نوں ناموس رسالت دا مسئلہ سمجھ نہیں آیا، او مولوی خادم تے گاٹے لگدا مڑ کے کہ جناب نہیں مولوی خادم ڈاڈیاں گلاں کرنا۔ میں کہا جلیا ڈاڈی گل یہ نہیں کردا، میں تے وہی کچھ بیان کرنا جڑا قرآن تے حدیث وچ موجود ہے۔ ہاں جی تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت، اقبال بولیا کہنے لگا تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت کہ موافق تدروا نہیں دین شہبازی۔ اقبال کہتا ہے شاہ بازاں دا دین سی، تو بدلیا نال شریعت بھی بدل گیا، یہ شاہ بازاں دا دین بٹیریاں دے موافق تے نہیں نہ ہو سکتا۔ ہاں جی میں جس دین دیاں گلاں کرنا ہو تے حضرت عمر نہ بلانا، ہاں میں جس دین دیاں گلاں کرنا ہو تے حضرت عمر دے سامنے مائی گل کرے تے حضرت عمر رو پیندے۔ مائی گل کی تھی حضرت عمر ملک شام تو واپس آ رہے، عبداللہ بن مسعود بھی نال تے مولا علی بھی نال۔ حضرت عمر فرمان لگے یار تسی علیحدہ ہو جاؤ، میں اپنی رعایا دی خبر لواں عمر دے بارے انہاں دا کی خیال ہے۔ حضرت عمر چل گئے ایک مائی بڈھی دے خیمے چلے گئے، مائی ہوری تے بیٹھے، فرمایا مائی انہوں نہیں پتہ مائی نوں یہی عمر ہے۔ انہوں نے کہا مائی جان دی عمر کتھے؟ انہوں نے کہا سنیا ملک شام گیا، اس تو زیادہ مینوں ضرورت بھی کوئی نہیں عمر دے بارے کوئی جانن دی۔ حضرت عمر چونک گئے، فرمایا مائی خیر ہے عمر نال اتنی ناراض ہے؟ انہوں نے کہا ناراض نہیں ہونا، جدوں دا حکمران بنیا میرے خیمے خبر لینی نہیں آیا۔ حضرت عمر فرمان لگے مائی تینوں پتہ نہیں اتنی بڑی سلطنت ہوتی تے تیرے خیمے وچ کیویں عمر آ سکدا سی؟ تے مائی نے کیا عمر نوں جا کے پیغام دیویں اتنی سلطنت رکھے جے خیمے جا سکدا، باقی چھڑ دیو۔ اے مائی نے حضرت عمر کے سامنے کر تے پتہ ہے پھر حضرت عمر یہ نہیں فرمایا بھائی نپ لو مائی نوں، فرمایا واہ عمر، آپ تے کھڑے ہو کے رون لگ پے تے فرمایا واہ عمر واہ عمر، فرمایا واہ عمر واہ عمر۔ اے مائی تیرے نال ڈاڈی گل کر گئی۔ تے مائی دی گل سن کے جنہاں دی نگاہ نال سورج بھی بے نور ہوے، اتنا جلال ہوے، جدا خط دریائے نیل سٹیا جائے تے وہ بھی چل پوے، زمین تے ڈنڈا مارن تے زمین ہلتی بند ہو جاوے، تے تیل رڑیا ہوے تے لونڈی رو رہی ہوے تے فرمایا زمین تیل باہر کڈ۔ اتنی شانہ دے مالک کون تے مائی گل کرے تے عمر رو پے، تو بھی خیمے والی مائی۔ میں اس اسلام کے اندر اے اسلام تخت تے آئے گا تے قریب بس میں کدی بھی نہیں کہا مولویوں نوں لیاؤ، پیراں نوں لیاؤ، فلانے نوں لیاؤ، میں کہندا محمد عربی دا دین لیاؤ، بس وہ دین تخت تے لیاؤ۔ ہاں بالکل اسی تسی جیڑی ڈیوٹی لائی میں مولوی خادم دی تی چاہو کہ جھاڑو دے، تسی کہنے جھاڑو دے تے میں جھاڑو دے دوں، اسانوں کی کرنا ہے؟ خدا نے وہ بندے اوتے آؤ، حضور دا دین لے آؤ۔ صدیق اکبر دنیا تو جان لگے تے 2 چادراں فرمایا نویاں لے لینا تے ایک چادر آپ دی بیماری دی حالت جو تے پئی سی، ام المومنین حضرت عائشہ نے فرمایا دھو کے مینوں پوا دینا۔ ام المومنین رو پئی، انہوں نے کہا بھائی اسی اتنے تو کمزور نہیں نا تانوں پورا کفن نہ دے سکیے۔ فرمایا بیٹی نہیں، جس مقام تے میں جا رہا ہوں تے کپڑے نہیں پوچھے جاندے کہ کیڑے پا کے تو آیا۔
اتنی شانہ دے مالک ہوون اسلام مقروض ہوے قیامت تک صدیق اکبر دا حضور فرماندے میں سارے دے قرضے اتارے صدیق کا قرضہ نہیں اتاریا اتنی شانہ دے مالک ہوون حضرت عمر کمنو دل نالی نیکی دے دے جدوں تو مرتدین دے خلاف لشکر بھیجا تے منکرین ختم نبوت دے خلاف او نیکی دے دے یا غار والی نیکی دے دے عمر دیاں ساریاں نیکیاں لے لے اتنی شانہ دے مالک ہوون کہ دنیا تو جاندے کمن نہیں مینوں کپڑے اچھے نہیں چاہیے تے قبر وچ پوچھا جائے گا صدیق دے اعمال کیڑے میں اس اسلام افضل الخلق بعد الرسول حضرت سیدنا صدیق اکبر تنخواہ لئیے پتہ ہے تنخواہ لے کے لیکن تنخواہ کتنی لئی جڑی عام ایک مزدور دی تنخواہ سی مدینہ منورہ چ انہاں دی گنڈا گردیاں ہی نہیں مکدیاں باہر جا کے 1-1 لاکھ ڈالر دی رات ایک کمرے گزار دین جس قوم دے تھار دے بچے بھوکے مر رہے ہوں صدیق اکبر ایک دن اپنی بیوی نو کیا فرمایا میٹھے تے دل کردا انہاں نے کہا میٹھا کتوں لے آوی تنخواہ ہی نہیں اتنی لگتی میٹھا تو میں نہیں پکا سکتا کچھ عرصے بعد صدیق اکبر کے سامنے انہوں نے میٹھا رکھیا تے فرمایا آج یہ میٹھا کتوں آ گیا انہوں نے کہا جڑی تنخواہ لگتی نا تھوڑا تھوڑا میں بچاندی رہی صدیق اکبر میٹھا نہیں کھاتا اٹھ کے چلے گئے بیت المال دے خزانچی کو فرمایا صدیق کی اتنی تنخواہ کم کر دو نہیں اس اسلام توجہ جی توجہ صحابہ دے ذائقے زبان دے نہیں سن تواڈے میرے کو 20 قسم دے کھانے کھائیے تا ذائقے بدل لے 20 قسم دے کپڑے پائیے تا ذائقے بدل لے صحابہ کو کوئی یہ سمجھدے کوئی مخلوق ہی اور سی نا کوئی جناب 6-7 فٹ دے صحابہ دے قد سن ہاں جی انہاں دے بھی بچے سن او انہاں دی زباناں دے ذائقے بھی سن او حکمران بھی سن سلطنت بھی ہویاں قیصر و کسریٰ بھی فتح ہوئے تے 36 پیوند لگے ہوئے حضرت عمر بیت المقدس چلے گئے 36 پیوند لگے سن جدوں مائی نال گل کر رہے سن اس ویلے خیمے 36 پیوند لگے ہوئے سن تے مائی جدوں حضرت بعد وچ آئے نا عبداللہ بن مسعود تے حضرت علی انہاں کہا السلام علیکم یا امیر المومنین تے مائی چونکی مائی سر نو ہاتھ مارن لگ پئی میں عمر دے سامنے اتنی ڈاڈیاں گلاں کیتیاں اور میں بھائی نہیں تیرا حق بندا سی تو عمر دے خلاف گل کرتی عمر آیا کہ نہیں تیرے خیال دھی بھی قتل ہو جائے زیادتی تو بعد قتل ہو جائے اس دے پیو دی گل سننا بھی روادار نہ ہومن اے تسی چاہندے ہو اوہو نکی چادر تان کے سو گئے پاکستانی نکی چادر تان کے سو گئے مالک چور پچھان کے سو گئے لٹن والیاں رج کے لٹیا جاگن والے جان کے سو گئے